اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ یستہزئ بہم، تے اللہ انہاں دا مذاق اڈاندا ہے۔ ویمدہم فی طغیانہم یعمہون۔ ویمدہم، تے انہاں نوں چھڈ دیندا ہے، فی طغیانہم یعمہون، اوہ جیہدیاں سرکشیاں کردیاں نیں، انہاں وچ ہی اوہ گمراہ ہوندے رہن، یعنی انہاں دیاں سرکشیاں وچ انہاں نوں گمراہ ہون واسطے چھڈ دیندا ہے۔ اولئک الذین اشتروا الضلالۃ بالہدیٰ، انج دے لوگ نیں جنہاں نے خریدی ہے ہدایت دے بدلے گمراہی۔ فما ربحت تجارتہم، تے انہاں دی تجارت کامیاب نہیں ہوئی۔ وما کانوا مہتدین، تے اوہ ہدایت یافتہ وی نہیں ہوئے۔ ایہہ آیت وی کافراں دے متعلق ہے، انہاں دیاں صفات بیان کیتیاں گئیاں نیں ایہدے وچ۔